اے میرے سامنے 18واں پارا تے سورت دا نام سورت النور. مالک کائنات نے تھا کے فرمایا ہے اللہ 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 فرما دے بنا یسری بنا بے ارجو لہنا لے علماء ما یخفین من زینتہن. آیت نمبر 31 سورت النور دے 18واں پارا. خبردار خبردار مسلمان بیبیو اپنے گھر دے اندر تساں ڈوڈیاں پیاں ہو اپنے گھر وچ. میری مسلمان ماں تے بہن اپنے ویڑے دے اندر ٹردی پئیے. اللہ فرماندے مسلمان بی بی مسلمان مائی اپنے ویڑے دے اندر زور نال قدم زمین تے نہ رکھے مت تیرے پیر دے زیور دی آواز پر مرد کن توڑی پہنچ ونجے. عورت دی زیور دی آواز دئی پڑدا ہے تے باوی سفارے دا حوالہ سورت نا سورت الاحزاب. مالک کائنات دا قرآن میرے سامنے ہے. اللہ کریم فرما دے فلا تخزان بالقول فیتم الذی فی قلبی مرض وقلن قولا معروفا. آیت نمبر 32 تو سا دوست دیکھ دیں گے میں حوالے نال نال وکھے نانا تھا. خبردار خبردار آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والیاں نوں اللہ فرمایا ہے تے باقی امت دی عورتاں نوں مسئلہ سمجھایا ہے. دروازہ کھڑکا ہے خاوند گھر کوئی نہیں ابا گھر کوئی نہیں بیٹا گھر کوئی نہیں بھائی گھر کوئی نہیں چار قریبی رشتے ہیں والد بھائی خاوند بیٹا. اللہ فرما دے خبردار مسلمان مائی جرا دروازے دے بند آیا کھلوتا ہے آمن لے بندے نال مٹھی مٹھی زبان نال گل نہیں کرنی. اللہ فلا تخزان بالقول مٹھی مٹھی بولی نال نہیں بولنا. اللہ کیویں گل کہ نا مٹھے مٹھے لہجے نال گل نہ کرے مت آمن والے پرے بندے دے دل دے اندر کوئی غلط خیال پیدا نہ ہو وجے تیرے بارے چ. اللہ کیویں گل کرا میں. اللہ فرمانے مسلمان مائی ایماندار بی بی کلنا قولم معروفا شریعت دے مطابق گل کر دے بندے نو توڑ چھوڑ. ابا گھر کو نہیں بیٹھا ہوں چلا وانی فلانے ٹائم آویں میرا ابا آوے سی خامد نو ملنا ہے گھر کو نہیں بیٹھا زمین تے گیا ہوا دکان کاروبار ملازمت تے گیا ہوا ہے پانچ بجے آسی دے دو چکر لا گنے شریعت دے مطابق جواب دے کے بندے نو ٹور چھوڑ. اگر تے مٹھے مٹھے لے جے نال گل بات شروع کر لیتی ہے گلا باتاں شروع ہو گئیاں مت محلے والے بندے نو شک پہ ونجے پرایا بندہ کیوں دروازے دے کھلوتا اتنی دیر. خیرت والا مسئلہ اسلام غیرت سکھائیے دین غیرت سکھائیے ایمان غیرت سکھائیے. تو اڑی اجازت ہوئے تو میں ایک حدیث پاک سنے نا. قال النبی صلی اللہ علیہ وسلم ان المرأة اذا استعطرت فمرت بالمجلس. آپ نے فرمایا ہے جیڑی مائی جیڑی بی بی خوشبو لا کے دے باہر نکل دیئے تے بندے بیٹھے ہوئے پرائے اوپرے بندے غیر محرم بندے تے مائی نالوں گزریے تے مائی دی لگی ہوئی خوشبو پرائے مردوں دے نک دے اندر پہنچ گئی ہے. فہیا زانیا اللہ دے کاغذاں دے اندر ایک بدکاری کرن والی لکھی ویسی. کتنی احتیاط قرآن سکھائیے حدیث سکھائیے اللہ سکھائیے تے اللہ دے محبوب احتیاط. آپ صلی اللہ علیہ وسلم دی دو گھر والیاں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے نال بیٹھیاں ہوئیاں نبی نا صحابی عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ نو آدھا بھی ہے. آپ نے فرمائے ہے تجیبا من ہو پردہ کر گنو
اللہ دے محبوب او تا نہ بیوے سنو ویکھ نہیں سکدا، پردے کرن دا کیا مطلب؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا فلا تن سرانی، او تن نہیں ویکھ سکدا، تساں تا ویکھ سکدیاں ہو۔ یہ مرد واسطے مسئلہ ہے، غیر محرم بی بی نو ویکھنا حرام ہے، ایویں بی بی واسطے مسئلہ ہے، غیر محرم مرد نو ویکھنا حرام ہے۔ خیرت سکھائیے دین تے ایمان۔